کوفی لا یوفی، کوفی لا یوفی، وفا نہیں۔ جدوں اعلان کیتا تے کوفی اسے ویلے نسنا شروع ہو جاندے نے، نکلنا شروع ہو جاندے نے۔ ہن ذرا بات تے توجہ کریا جے، حضرت حلال بن یساف ایک کیڑے راوی نے، سکا راوی نے، تو اس واقعہ دے اندر آپ موجود نے، خود اینی شاہد یہ بیان کر رہے ہیں۔ فرماندے نے لقیتہم تلک اللیلۃ فی الطریق عند مسجد الانصار فلم یکونوا یمرون فی طریق یمینا ولا شمالا الا وذهبت منهم طائفة الثلاثون والاربعون ونحو ذالک۔ حضرت حلال بن یساف رحمت اللہ علیہ گواہ آپ فرماندے نے میں اس دن انہاں لوکاں دے نال میں ویکھ رہا وا مسلم بن عقیل دے نال لوکی پہ جاندے نے، چلدیاں چلدیاں مسجد انصار دے کول پہنچے نے۔ اوتھے جا کے جدوں اعلان سنیا کہ اللہ دے لشکرو سوار ہو جاؤ، انہاں کوفیاں نے مسلم بن عقیل نو چھڑنا شروع کر دیتا۔ فرماندے نے 30-40 بندے دی ٹولی بندی گئی، کوئی اس گلیے بڑھ گئی ہے، کوئی اس گلیے نکل گیا ہے، رات دا اندھیرا ہے، کوئی پیچھے نکل گیا ہے۔ چل دیا جدو گورنر ہاؤس دے کول پہنچے نے، اوتھے جامعہ مسجد دے کول پہنچے نے، اوتھے جاندیاں نو تھوڑے جے لوکی رہ گئے نے۔ ابن زیاد بڑا خوف زدہ ہے، رات بھی اندھیری ہے، کچھ لوکی مسجد دے اندر داخل ہو گئے، کچھ لوگ کی چلے گئے، گھروں کری نہ سگے، مسلم بن عقیل دا ساتھ چھڑ گئے، جڑے دعوے کرتے سن مر مٹا گئے۔ اج جو ظالم دھوکھے باز مسلم بن عقیل نو چھڑ کے نہ سگے، انہاں دا بس جدوں چلیا یزید تے او کہ کوفی کتے ظالم نے، انہاں دا نام لیندے شرم ہوندی ہے۔ کوفیاں ظالماں نے بے وفائی کی تھی۔ ہن ذرا گل لگے توجہ نہ سندے رہا جے۔ ابن زیاد نے پوچھیا کی حالات نے، جسوس نو پوچھیا، انہیں آ کے خبر دے دیتی ہے حضرت آوازاں بڑیاں تھوڑیاں آ رہیاں نے، پہلو مجمع بڑا سی آوازاں سن، آوازاں تھوڑیاں نے، لگدا کہ لوکی منتشر ہو گئے نے۔ آخر بندہ آندا تے آ کے ویندا کہ بازار وچ بندے نظر نہیں آ رہے، البتہ مسجد دے وچوں آوازاں آ رہیاں نے۔ ابن زیاد کہندا ہے جلدی جو مسجد دی چھت اکھاڑ دتی جائے، مسجد دی چھت اکھاڑ دتی جاندی ہے، جالیاں لگیاں نے واسطیاں، جالیاں لگیاں نے واسطیاں، کہندا انہاں نو اگ لا دیو۔ اگ لائیے، روشنی ہوندی ہے تے تقریباً 50 کو دے قریب اوتھے بندے نے۔ ہن ابن زیاد نو خبر دے دتی گئی ہے کہ تقریباً 50 کو فائدہ قریب 50 رجلا، تقریباً 50 دے قریب بندے باقی رہ گئے نے۔ ابن زیاد آیا تے سیدھا منبر تے آیا، آ کے اعلان کر دیندا ہے لوگوں بہتر سارے اپنے اپنے قبیلیوں دے ول چلے جاؤ۔ اور کئی اس موقع تے بھی دوڑ کے سرداراں کو چلے گئے، تھوڑے جے بندے رہ گئے۔ ابن زیاد آرڈر دیندا ہے اس طرح کرو، مسلم بن عقیل تے دے ساتھیاں دے نال فوجیوں لڑائی شروع کر دیو۔ وہی جڑے خط کل کے سدن والے اج لڑائی کر رہے نے، لڑنا شروع کر دیتا، لڑدیاں کچھ ساتھی شہید ہو جاندے نے، کچھ ساتھی شہید ہو گئے تے کچھ زخمی ہو گئے۔ چند گنتی دے بندے نے، حضرت مسلم بن عقیل رحمت اللہ علیہ بھی شدید زخمی نے، ایتھوں نکلے نے سدھے بنو کندا دے محلے دے وچ چلے جاندے نے۔ بنو کندا دے محلے اندر چونکہ حضرت مسلم بن عقیل علاقے دے واقف نے، حضرت علی دے دور خلافت دے اندر سارا خاندان ایتھے رہ کے گیا ہے۔ حضرت بنو کندا دے محلے دے اندر جاندے نے، ایک واقف بڑھیا بوڑھی عورت دا دروازہ کھٹکھٹایا، اندھیری رات
مائی صاحبہ آئیاں کون تے جناب مسلم بن عقیل رحمت اللہ علیہ لڑ لڑ کے تھکے نے زخموں نال چور نے تھر تھران دی آواز دے نال بول دے نے اما جی میں مسلم بن عقیل حضرت حسین ابن علی دا قاصد اے اما جی اینا کوفیاں ظالمہ نے سانو خطوط پیر پیر کے بلایا آج ایتھے آکے توکا کر دیتا نے مسلم بن عقیل زخمی نو کلے نو چھڑ کے سارے اپنے اپنے کرانو چلے گئے نے مائی صاحبہ نے دروازہ کھولیا مائی صاحبہ آگ بال دیا نے تاکہ مسلم بن عقیل رحمت اللہ علیہ اپنے زخمانو گرم پانی دے نال تو لے حضرت مسلم بن عقیل دے واسطے مائی صاحبہ نے آگ بالیے اجے زخمانو تون لگے نے ادھر ابن زیاد دے کول چیدہ چیدہ بندے کٹھے ہو جاندے نے انہاں دے کول محمد بن اششوی آ گیا تے اے دے کن دے اندر کوفے دے بندے نے آ کے کو بات کہی ہے تے ابن زیاد کہندا کی نے کی آئی ہے یہ کہندا کہ مسلم بن عقیل اس ویلے بنو کندا دے محلے دے اندر فلانی بڑیا عورت دے کر دے اندر نے زخمانو تون لگے نے ابن زیاد کہندا جلدی کرو سان لین دے وہ جلدی کرو تازہ دم نہ ہون دے وہ جلدی تو فوجیاں نو پیدا پکڑ کے لے آؤ فوجی تو چلے جاندے نے اس بڑیا دے مقام تے جاندے نے مسلم بن عقیل نو پیغام دیندے نے مسلم بن عقیل رحمت اللہ علیہ فرماندے نے اچھا میں چلا جانا لیکن میرے نال معاہدہ کرو معاہدہ کہنے لگے اسی معاہدہ کرن دا اختیار نہیں رکھتے حضرت مسلم بن عقیل رحمت اللہ علیہ میں آل بیت دی پاک تے مقدس ہو تو قربان جاواں انہیں سوچیا پتا تے انہیں لگ گیا کہ ابن زیاد دے کو چلا گیا انہیں مار دینا ہے لیکن سوچ دینے جے میں نہ گیا اے مائی وڈیری میری ہمدردیاں پہ خیر خائی کرنے والی کہ تیس مائی دی دی بڑے دیتے کو مصیبت نہ آ جائے متا مائی تے ظلم ٹانے شروع کر دے وے مسلم بن عقیل ٹر پیندے نے جدوں او دے دربار دے اندر پہنچے نے او دے گورنر ہاؤس دے اندر پہنچے نے بڑے غصے وچ آ کے کہندا یا بنا خلیعتا او طلاق والی دیا پترا جیتا لیتا سلطانی ایتھے اس واسطے آیا کہ میری سلطنت نو چھینے میری گورنری نو کھوے میری امارت نو چھین لوے بڑے غصے وچ آ کے ہی کہہ رہے ہیں آواز غصے دی کڈ رہے آئے جلاداں نو آرڈر دیندا جلدی کرو اے دیاں مشکاں بن دتیاں جان ہتھاں نو پیچھے اولیر کے مشکاں بن دتیاں جاندیاں نے کہندا جلدی کرو اے دی گردن اتار دیتی جائے حضرت مسلم بن عقیل رحمت اللہ علیہ آل بیت دی عظیم شخصیت حضرت حسین دے قاصد نو نہتے نو مظلومانہ طور تے ابن زیاد کوفیاں نے شہید کر دیتا ہے انا للہ و انا الیہ راجعون حضرت مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا جلدی نال اعلان کر دیندے واقساں تو پیچھے ناکیلا دیتے جان واقساں تو پیچھے ناکیلا دیتے جان حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ مسلم بن عقیل دی کوئی خبر نہیں انہاں تے مسلم نو اس واسطے بھیجیا سی تاکہ کوفی جلدی کر رہے نے جا جلدی نہ انہاں دی بیعت لے لے ایسی انہاں دے عام دا مقصد حضرت مسلم بن عقیل رحمت اللہ علیہ دی شہادت دی کوئی خبر نہیں ملی رستے دی اندر صحیح روایت ہے ضعیف روایت میں چاہتا ہے رستے میں حضرت حسین نو خبر ملی مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا آپ پیچھے پلٹن لگے مسلم بن عقیل دے پرا آڑے آئے
کہ ساڈا بھرا شہید ہو گیا اساں نہیں جانا، جناب حسین نو مجبورن آنا پیا، یہ کسی بھی صحیح سند تو ثابت نہیں۔ صحیح بات کی ہے ہن حضرت مسلم بن عقیل نو ادھر شہید کر دیتا گیا، ادھر انہیں ناکے لا دیتے نے۔ کتھے ناکے لائے نے؟ دو رستے آ رہے نے، ایک مدینے تو، مثال دے طور تے ادھر مدینہ اے مکہ ہے، اے دو رستے آ رہے نے، کینچی بنی کوفے وال، اے کینچی بنی دو رستے آندی، اگے چلو ایک رستہ ہو گیا، اگے ایک چوک آیا ہے، قادسیہ تو پہلو واقسہ تو پہلو آ گیا چوک۔ جب کوفے کھلوتے ہوئیے نا تے منہ کریے مدینے مکے وال، تے پھر سجے پاسے شام، کھبے پاسے بصرہ، وہ چوک۔ واقسہ تو اگے کوفہ نکلے، بڑا شہر قادسیہ لنگے ہے، اس تو اگے واقسہ لنگے ہے، اس تو اگے ناکے لگ گئے۔ ادھر حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ اے چل پیندے نے، اے جدوں مکہ مکرمہ تو نکلے نے تے حج دے دن نے، حج دے دناں دے اندر نکلے نے، جدوں اے مکہ مکرمہ تو 10 میل دے فاصلے تے آئے نے تے اگے اصفا مقام آ جاندا ہے۔ جدوں اصفا مقام تے پہنچے نے، اصفا مقام تے آئے نے، اس مقام تے آ کے انہاں نو ایک شاعر ملیا، فرزدق، اے بہت بڑا کوفے دا دا شاعر ہے، انہاں نو ملیا تے اے فرزدق کی کہندا ہے، میں ویکھیا کچھ لوکاں نے اوباما کو انہاں نے جبے پائے نے، سوتی جبے پائے نے، سواریاں تے بیٹھے نے تے کوفے ول جا رہے نے۔ میں حیران ہویا کہ لوکی تے حج واسطے مکہ مکرمہ آ رہے نے، اے ادھر جا رہے نے، گل کی ہے کون ہے؟ مانے قوم، اے کیڑی قوم ہے؟ دسن والے دسیا حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ نے، کہندا چونکہ مینوں حسین جان دے سن، میں انہاں نوں جاننا سا، میں اگے ودیا، جناب حسین دی سواری دی لگام پھڑی، پوچھیا اینا ترید، حضرت کدھر جا رہے ہو؟ فرمان لگے العراق، عراق وال۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ انہوں پڑھتے نے سناراک دے کی حالات نے، کہنا حضرت جی زیادہ منو معلومات تے نہیں، البتہ انہاں پتہ کہ لوکاں دی زبان تے تہاڈی محبت دے دعوے نے، لیکن تلواراں لوکاں دیاں بنو امیہ دے نال نے، محبت تے تہاڈی دا دعویٰ کردے نے، لیکن جے لڑائی دی نوبت آ گئی انہاں تانوں قتل کر دینا، شہید کر دینا ہے۔ فیصلے عثمانہ تے نے بس ظاہری طور تے نظر آ رہے آئے۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اتھوں نکلے نے، چلدیاں فاقبل الحسین ولا یشعر بشیء حتی لقی الآراب۔ حضرت حسین اتھو چلے نے، ولا یشعر بشیء، حضرت حسین نو کوفے دے کسی حالات دا پتہ نہیں چلیا، حتیٰ کہ عربی ملے نے، کچھ دیہاتی ملے نے۔ آپ فرماندے نے فسألہم، انہوں نے پوچھیا عراق دے کی حالات نے، وہ کہندے نے واللہ لا ما ندری، اللہ دی قسم ہے سانوں کو پتہ نہیں، البتہ اتنا پتہ ہے کہ رستے دے اندر بڑے سخت ناکے لا دیتے گئے نے، نہ کوئی کوفے آ سکتا تے نہ کوئی جا سکتا۔ جناب حسین رضی اللہ عنہ بڑے دنات زیرک آدمی، حالات نو پانپ گئے، حالات دا جائزہ لے گئے کہ جڑا ناکا لگ گیا نا ساڈا راہ بند کر دیتا گیا ہے، لگتا ہے حالات کنٹرولوں باہر ہو گئے۔ اور حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ جدو انہوں عربیوں نے خبر دے دیتی ہے، فانطلق یسیرو نحو طریق الشام نحو یزید، حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ
اتوں اگے نہیں جاندے سجے نہیں جاندے بلکہ اتوں کھبے پاسے شام دے ولے مڑ پے نے شام دے ولے یزید دی طرف چل پے نے میرے ہاتھ اندر تاریخ تبریہ میں تے اتوں ویکھ کے پڑھ رہا تاکہ تینوں کوئی یقین آ جائے کتھے چلے نے فانطلقا چل پے یسیر نحو طریق شام نحو یزید یزید دے ولے شام دی طرف ٹر پیندے نے خبر جیڑی ہے پہنچ جاندی ہے ابن زیاد نو انہیں جلدی دینا لشکر کر دیتے نے کدا کدا لشکر آیا ہے عمر بن سعد آیا ہے عمر بن سعد جیڑا ہے فوج دا چیف جنرل ہے شمر آیا حسین بن تمیم آیا ہے انہاں دے اندر حر بن یزید نفسلی آیا ہے اے چار تے یا اس تو زیادہ جرنیل نے کرنیل نے ایک جنرل تے کرنل نے اپنی فوجاں لے کے آ جاندے نے ابن زیاد نو دسن والے دس دیتا ہے جناب جی حضرت حسین تے شام دے ولے ٹر پے نے تے کوفیاں نو فکر پہ گیا اگر حسین یزید دے کول گئے تے جا کے ساڈے خط کھائے تے یزید نے تے ساڈے ٹوٹے کر دینے نے یزید نے پوچھنے تساں حسین نو کیوں ورگلایا تساں خط کر کے کیوں بلایا اصل مجرم تے کوفی ہو تسی ہو ادھر حسین ابن علی نہ دھوکھا ادھر حکومت نہ دھوکھا کوفیاں دا دھوکھا کر رہے ہیں کوفی ہن چل پے چل دیا ہن گل تیرا غور کریا جے مشہور ہے کہ 3 دن پانی بند رہا دنیا دا کوئی مولوی مینوں صحیح سند کر روایت پیش کرے 3 دن پانی بند رہا کربلا چ ہن لفظاں تے غور کرنا تے باز را توجہ نہ سماعت فرمانا ہے جناب حسین ابن علی رضی اللہ قافلہ لے کے جا رہے نے جدو شام دے ولے چلے نے رستے دی اندر نہر فرات آئی ہے نہر فرات دے ایس پاسے موصل شہر سجے پاسے کھبے پاسے نیرواں بستی حضرت یونس علیہ السلام دی بستی تے نیرواں بستی دا رقبہ ہے اس رقبے دے اندر ایک میدان ہے جدا نام ہے کربلا اور کربلا دے میدان دے اندر تھوڑی جی جگہ ہے جدا نام ہے تف طوافہ تف میرے پیارے حسین رضی اللہ تعالی چل دے سواریاں پہ بیٹھے نے جدوں کربلا دے میدان دے اندر پہنچے نے ادھر فوجاں نے آ کے راہ روک لے آئے ہن لفظاں تے غور کر دے جایا جے راوی بیان کردا ہے حسین بن تمیم ہن بات گل تے غور کریا جے راوی بیان کردا فناشدہم الحسین فناشدہم الحسین اللہ والاسلام ان یسیروا الی امیر المؤمنین فیاضا او یادا فی یادہی حضرت حسین بن علی نے انہاں نو اللہ دا واسطہ دیتا انہاں کوفیاں نو اللہ دا واسطہ پایا اللہ دا واسطہ جے میرا رستہ چھڑ دیو میں جا رہا ہاں مینوں چلن تو نہ روکو مینوں جان دیو اللہ دا واسطہ جے اسلام دا واسطہ جے مینوں نہ روکو مینوں امیر المومنین یزید کو جان دیو جناب حسین دی پاک زبان تو لفظ نکلے نے میں کولو نہیں کہہ رہا اے تاریخ تبری اشفاق صاحب ادھر اٹھیا جائے اے تاریخ تبری ہے چوتھی جلد تاریخ تبری ہے صفحہ نمبر 66 ہے 67 آ گیا اے ہن لفظ میں پڑھ رہا اے لفظ را سنیا جے اے مولوی غیر اہل حدیث جڑا اہل حدیث دا لیبل لگا کے مسلک اہل حدیث نو بدنام کر رہا ہے یہ تے بے ایمان شیعہ کو سن کے تے واقعی بیان کر دیندا ہے میں پڑھیا میں کہنا میرے سامنے بیٹھ جائے ناظرہ قرآن ایک صفحہ پڑھ کے میں سنا دے ناظرہ قرآن نعرہ تکبیر
تکبیر مسلک حق اہل حدیث علماء حق اہل حدیث حضرت مولانا نواز شریف صاحب اے لفظ را سنیا جے لفظ کی نے فنا شدہم الحسین اللہ والاسلام ان یسیروا الی امیر المؤمنین حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں لوکاں کوفیاں فوجیاں نو اللہ دا واسطہ دیتا اسلام دا واسطہ دیتا ہے تے واسطہ دے کے کہندے نے مینوں چھڑ دیو مینوں امیر المومنین ور جان دیو فیاضا او یادا فی یادگی میں او دے ہاتھ وچ جا کے ہاتھ رکھ دیاں گا اور بیعت دا معنی کی ہے بیعت دا معنی اقرار ہے معنی تے پڑھیا کر بیعت دا معنی اقرار کرنا بیعت دا معنی ہے جدوں میرے حسین نے اقرار کر لیا میں یزید کو جا رہا امیر المومنین کو جا رہا میں جا کے بیعت کر لواں گا جدوں انہاں نے اقرار کر لیا بیعت تے ہو گئی اور جنتی جواناں دے سردار میرے پیغمبر دے نواسے سیدنا علی دے بیٹے سیدنا فاطمہ دے جگر گوش حضرت حسین نے بیعت یزید دی کر لئیے اقرار کر لیا کیا میرے حسین نے زانی دی بیعت کی تھی کنجرہ کسے جان دیا تو ایتھے کہہ گیا زانی تے شرابی بینو اپنی کرتوت پھول تو کی ہے ذاتیات تے مینوں کدے پھولن نہ گئی نہیں تو میں تیری سیڑھی زار کر دیں گزرانے دیں صرف میرا موت ہے اس منڈے میں تا سیڑھی زار نہیں کر رہا اگر تو زیادہ اس طرح پونکنا شروع کیتا تا بہین تے تو تیری پھر سیڑھی سڑے عام لے آماں گا تو کی ہے کیا میرے حسین ایڈی عظیم شخصیت انہیں زانی دی بات کی تھی انہیں شرابی دی بات کی تھی مینو صرف اس وقت دی گل کر بادیاں میں نہیں کرتا بادیاں باز کریں گے اس وقت دی گل کر اس وقت دی گل ذرا توجہ فرما توجہ کر جگہ جگہ تے فطور باندھا پھرنے حدیثاں دے اندر دو گروپ بنا دیتے نہیں لفظ پر امیا لفظ پر اینک لا تعصب دی اینک اتار سچی اینک لا اخلاص دی اینک لا کے لفظ تے پڑھنا لفظ کی نے یسیروہ الی امیر المؤمنین امام حسین رضی اللہ تعالیٰ عنہ یزید نو امیر المؤمنین کہہ رہے نے تے امیر المؤمن دا معنی کی ہوندا مومنا دا امیر تے یزید کنہ دا امیر سی مومن نہیں سنو عبداللہ بن عمر کون سن بول لو حضرت ایوب انصاری کون سن بول لو حضرت فضالہ بن عبید کون سن یہ صحابی نہیں سن مومن نہیں سن تابعی مومن نہیں سن جناب حسین پر پہ ہاں سمنے ایک گل آئی عرض کر دے ایک روایت بڑی مشہور ہے سنے آنجے ایک روایت بڑی معروف ہے کہ حضرت حسین نے 3 شرطاں پیش کیتیاں یا مینو یزید کو جان دیو یا مینو محاذاں پہ جان دو دشمن نہ لڑا یا مینو مدینے واپس جان دیو اے روایت کسی صحیح تو ثابت نہیں اے شرطاں کسی صحیح روایت تو ثابت نہیں ایک کوئی شرط امیر المومنین کا جان دیو جلو صحیح روایت امیر المومنین دے لفظ پڑھ دیا تیری زبان پھٹ دیا پر کیوں نہیں پڑھتا حضرت حسین دی زبان تو نکلے نا تیری زبان ہونا تو اچھیت نہیں نکل سکتے الہ امیر المومنین فیاضا او یادہو فی یادے ہی جھگڑا تے مک گیا ہاں ہن میں دساں جھگڑا کہدا سی اگے دسیا سی لیکن دہران لگا جھگڑا حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ دا جھگڑا کہدا سی جھگڑا اے نہیں سی کہ یزید جڑا سانی ہے شرابی ہے پوری دنیا دے مولوی کٹھے ہو جان پوری دنیا دے ملنگ تے ساکر کٹھے ہو جان صحیح سند دے نال ایک روایت پیش کر دیں ایک روایت پیش کرن جدے وچے ہوئے
حضرت حسین نے کیا ہوئے میں ایدی بیعت اس واسطے نہیں کردا یزید زانی ہے شرابی ہے بے نماز ہے فلاں فلاں نعرہ تکبیر صرف ایک روایت پیش کرا ایک نہیں کو پیش کر سکے گا نہیں کو پیش کر سکے گا نہیں پیش کر سکے گا میں اعلان کر کے کہنا جناب حسین ابن علی دا اختلاف کی سی لڑائی کا دی سی کفر اسلام دی نہیں لڑائی کا دی سی ہائے لوگو جرم کیدا مالکنہ دے منہ تے دتا گیا جڑے پرلے درجے دے بے ایمان کوفی ظالم انہاں دا نام کوئی نہیں لے رہا شامیاں دے منہ تے مال دتا گیا جرم ہن ذرا توجہ فرما دے جایا جے حضرت حسین دا اختلاف کی سی انہاں دا اختلاف صرف ایسی کہ یزید نو ولی عہد نہیں سی بننا چاہیے دا امیر معاویہ نو ولی عہد نہیں سی بنانا چاہیے دا اسی کہ خلافت دا معاملہ شورا دے سپرد کر دیتا جاندا مجلس شورا جنوں چاندی اونوں خلیفہ بنا دیندی سی جھگڑا کوفے کیوں چلے کہ کوفی کہندے نے تہاڈی بیعت کر لینی چلو میں انہاں دی بیعت کراں گا لوگاں نوں نا درس دیاں گا دساں گا کہ خلیفہ جڑا ہے نا شورا دی مشاورت دے نال بننا چاہیے اے جذبات سے حضرت حسین رضی اللہ جدوں نہ ویکھیا کہ جنہ مینوں سدیا ہے جنہ مینوں بلایا ہے جدوں انہاں دی حالت یہ ہو گئی ہے تے بہتر ہے میں صلح کر لینا جویں امیر میرے بھرا نے امیر معاویہ نال صلح کر لی صلح واسطے تیار ہو گئے اور صلح دے اندر خیر ہے صلح و خیر حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ ایتھے تے لوکی کہندے نے حضرت حسین نے دین نو زندہ کر لے آئے کربلا دے اندر شہادت پا کے تے دین نو زندہ کر لے آئے میرے دوستا تے ویرا جھگڑا تے خلافت دی مشاورت دا شورا وچ لے آندا سی جھگڑا تے انہاں سی جدوں نہ ویکھیا کہ کوفی بے ایمان نکلے نے حضرت حسین نے انہاں تو رخ موڑ لیا تے شام دے ولے اپنا رخ کر لیا اور ٹر پیندے نے پڑھاؤ نہیں ڈالے پڑھاؤ ڈالن دا ذکر نہیں اتھے نہیں کہ 3 دن ڈیرے لا لے نہیں جا رہے نے جاندیاں دا راہ روکیا ہے انہاں کہا مجھے جان دیو میرا چلنا این یسیرو ہو الہ امیر المومنین میرا چلنا امیر المومنین ول نہ روکو مجھے جان دیو جا رہے نے ہن اینا کوفیاں نے کہہ دیتا فوجیاں نے کہہ دیتا نہیں لا اللہ علی حکم ابن زیاد اساں تانوں یزید کو نہیں جان دینا اور جیڑا لوکاں نے عام مشہور کیتا ہے یزید کہنا سی میری بیعت کرو تے حسین کہندے سن نہ کرو حسین نے بیعت تے کر لئی ہے اقرار ہو گیا تے بیعت ہو گئی جدو ٹر پے ادھر ٹر پے جا رہے نے بیعت کرنا بیعت ہو گئی جھگڑا تے مک گیا ہن اگلی گل جڑی کی ہے ابن زیاد تے کوفی چاہندے نے کہ انہاں نوں کوفے لے آ کے قتل کر دیتا جائے حضرت حسین فرماندے نے اے کام میں نہیں کرنا اگر ہو ویکھو انہاں تو خطرہ ادھر نہیں جا رہے جے یزید تو خطرہ ہوندا تے ادھر جاندے کیوں جنہاں تو خطرہ ادھر نہیں جا رہے لڑنا قبول کر لیا شہادت قبول کر لیے لیکن انہاں بے جانا قبول نہیں کیتا اگر یزید تو خطرات ہوں دیتے ادھر جاندے کیوں خطرات نہیں سن چل پہ حضرت حسین نو روک دیتا گیا ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ جدوں اینی بات کر دینے اور بیر یزید نفشلی رحمت اللہ علیہ کھڑے ہو جاندے نے اینا جرنیلانو کہندے نے جرنیلو اللہ تو ڈرو اگر اے گل دیلم تے ترک اور دیلم ایتھوں دے کفار نال اینا دناں وچ جنگ دی تیاری سی کہن لگے اگر اوتھوں دے کافر بھی یہ گل کہن کہ سانو اپنے خلیفے کو جان دیو جا کے بیعت کر لینے ہاں تے اے تے مطالبہ انہاں دا بھی مننا چاہیے دا اے تے نبی دا نواسا ہے وہ تو شرم نہیں ہوندی او دی گل نہیں منن دے
وہ کہتے نہیں لا الا علی حکم ابن زیاد، اصا تو ابن زیاد کو کھڑنا ہے، کوفے کھڑنا ہے۔ ہن بات توجہ فرما دے جایا جے، اوتھے کو ٹی وی نہیں، وائرلیس نہیں کہ منٹ منٹ دیا خبراں شام تک پہنچ رہی نے، ایسی کوئی صورت نہیں ہے۔ اوتھے تے تھوڑے جے ٹائم دی گل ان فن معاملے ہوئے نے۔ حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ جدو اینی بات حضرت حر بن یزید نے اینی بات کہہ دیتی ہے، حضرت حر نے ویکھیا نہیں مندے اپنی سواری تے بیٹھا، حضرت حسین دے لشکر ول ٹر پیا، حسینی لشکر نے ویکھیا تقریباً 100 تعداد حسینی لشکر دی، صحیح سند دے نال 100 تقریباً، ایک دو دا وعدہ کاٹا ہو سکے، اس نحو دے لفظ ہم دے تقریباً 100 تعداد حسینی لشکر رضی اللہ تعالی عنہ دی۔ ہن جدو یزید حر بن یزید نشری نے ویکھیا مندے نہیں اے حسینی لشکر دے ولے آیا، حسینی لشکر نو فکر پہ گئی سن لڑن واسطے آیا، حسینی لشکر نے تعاقب کر لگ دے سامنے آن لگے نے، انہوں بھی خطرہ پیدا ہو گیا کہ حسینی لشکر میرے تو خائف ہو گئے نے، انہیں جلدی نہ اپنی ٹال دی سیڈ بدل دیتی جو دو رواج سی، پتہ چل گیا اے ساڈے نال لڑن واسطے نہیں آ رہا بلکہ ساڈا ساتھی بنن دے واسطے آ رہا ہے۔ آخر کر ادھر حسینی لشکر دے ولے آیا، ادھر ہو کے کوفیاں نال لڑیا، دو بندیاں نو قتل کردا ہے، پھر شہادت دا جام نوش کر جاندا ہے۔ حضرت حسین دوجی مرتبہ آندے نے، دوسری مرتبہ پھر آ کے ہو کیا دیتی ہے، میں تانوں اللہ دا واسطہ دینا، میرا راہ چھڑ دیو، مینوں جان دیو۔ انہاں نے کیا دیتا نہیں، حضرت حسین اینی گل کہہ کے واپس پلٹے، سب تو پہلا تیر بنو تمیم قبیلے دا کوفی عمر التہوی انہیں ماریا، سب تو پہلا تیروں نے ماریا، جینا تیر حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ انہاں دے دعا کندیاں دے درمیان جبے دے نال لٹک جاندا ہے۔ حضرت حسین اس تیر تو زخمی ہون تو تے بچ جاندے نے، لیکن جبے دے ول لٹ گیا ہے۔ حضرت حسین بڑی بے پرواہی دے نال جا رہے نے، اپنے قافلے دے ولے جا رہے نے۔ ادھر عمر بن سعد جیڑا انہاں دا چیف آف آرمی سٹاف ہے، نہر دے اندر نہاندا پیا، ایک بندہ کوفے چوں آیا تے اے دے کن وچ آ کے گل کہندا ہے، تینوں کوئی خبر ملی آ؟ کہندا نہیں ملی، کہندا میں خبر تازہ لے کے آیا، ابن زیاد نے فلانے بندے نو تیرے ول کلے آئے، انہیں کہا جے عمر بن سعد حسینی لشکر تے حملہ کرے تے ٹھیک ہے، اگر نہیں کردا تے عمر بن سعد نو قتل کر کے تو چیف بن جا۔ انہیں سوچیا ابن زیاد تے بڑا بدماش بندہ، سالم صفاق آدمی ہے، جلدی نہ چھال ماری نہر چو باہر نکلیا، آرڈر دے دینا فوجیاں نو جلدی کرو۔ حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ دے قافلے تے اچانک حملہ کر دیتا جاندا ہے۔ ہن کوئی خبر نہیں کہ پہلا کیڑا شہید ہویا تے بعد میں کیڑا ہویا۔ میدان گھوڑے دوڑے نے، مٹی اڈی ہے، غبار اڈے نے، کوئی کسی نو خبر نہیں کہ پہلا کیڑا شہید ہویا دوجا کیڑا ہویا ہے۔ ایتے کئی ذاکراں وی مصحف پڑھن والے، فلانا شہید ہویا، حضرت حسین نے او دے لاشے نو لیا کے خیمے کو رکھیا، فلانے نو رکھیا، فلانے نو رکھیا، فلانے رکھیا، فلانا شہید ہویا تے خون دی لپ پر عثمانہ ولے چھٹی، سارا میدان سرخ ہو گیا، گپاں پہ مار دے نے۔ صحیح بات ہے وے، اس ویلے میدان دے اندر انہاں غبار اٹھدا ہے، اینی مٹی اڑدی ہے، کوئی پتہ نہیں چلے۔ آخر جدو غبار تھلے آیا پتہ چلیا حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ انہاں دے پورے خانوادے نو عورتاں تو علاوہ شہید کر دیتا جاندا ہے۔ حضرت علی بن حسین جنہ دا لقب حضرت زین العابدین نے، اے بیمار نے بجدے نے، انہاں دو تو علاوہ دو بچے نکلے، ایک دا نام اون تے ایک دا نام محمد ہے، عبداللہ بن جعفر تے بچے نے ایتھوں نکلے نے، ایک
بنو تے قبیلے دے بندے دے گھر دے وچ چلے جاندے نے اے وی کوفی ہے اینو جا کے کہندے نے چچا جی اسی حسینی لشکر دے وچوں 2 بچے بچ کے آئے ہاں حسینی لشکر نو سارے کوفیاں نے شہید کر دیتا ہے اسی 2 بچے کتے نکل کے آ گئے ہاں تواڈے تو پناہ منگنے ہاں اے ایڈا ظالم تے صفاق آدمی ہے تلوار لیندا ہے انہاں معصوم بچیاں دی گردن اتاردا ہے تے انہاں دے سر اس طرح تھال وچ رکھدا ہے تے ابن زیاد دے سامنے لے جاندا ہے دیکھو جی آ بچے میرے گھر آئے نے میں انہاں دا سر لے کے آیا مینوں انعام کنام دیتا جائے ابن زیاد بڑے غصے وچ آ گیا کہندا سالمہ تو اے کیڑی بہادری کیتی آ سالمہ اے کیڑی بہادری کیتی آ آخر حکم دیندا دے مکان نو جلا دیتا جائے لیکن بنو تے قبیلہ آڑے آ گیا ہے اور جیڑی بات دسنا چاہنا حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ دے سر مبارک نو تار تو جدا کر کے ابن زیاد دے سامنے لے آندا ابن زیاد دے ہتھم دے چھوٹی ہے اس طرح نہ کتے لاندا ہے کہندا اللہ دی قسم میں اج تک ایڈا حسین کوئی ویکھیا ہی نہیں جناب حسین ابن علی رضی اللہ تعالی عنہ دا سر مبارک ایک روایت پیش کیتی جاندی ہے کہ ابن زیاد دے سامنے سر لے آندا گیا ابن زیاد نے دنداں تے سوٹی ماری حضرت انس نے کولو ڈکیا یہ روایت صحیح نہیں حضرت حسین دے سر دا شام میں جانا کسی صحیح سند تو ثابت ہی نہیں لفظ میرے غور کرو میں کی کہہ رہا حضرت حسین دے سر مبارک دا شہادت تو بعد شام دے اندر یزید کو جانا کسے صحیح سند تو ثابت ہی نہیں اور اگلی بادرہ توجہ کرے آجے حضرت زین العابدین آپ بیان کر دینے آپ فرما دینے جدوں کو بار تھلے اترے تے سانو ساریانو میں بچہ بے مہارا منو تے ساڑیاں عورتانو کوفے لے جایا جاندہ ہے اور کوفے تو بار ایک مقام دے اندر ٹھہرایا جاندہ ہے اتھے سانو کھانا لے بات دیتا گیا تھوڑی دیر گزر دیئے چونکہ بے مہارا میں سو گیا تھوڑی دیر تو بعد منو کوڑیاں دی آواز آندی ہے میں جلدی نہ ڈر کے اٹھیا تے ایک من آواز دین والے نے آواز دیتی ہے آلے بیت دیو بی بیو پردہ کر لو تو انو شام وے پچھام دا آڈے سانو آ گیا سواریاں تے سوار کیتا شام پہنچا دیتا گیا یزید نو خبر ملی یزید ویندیاں سار رون لگ پیا ابن زیاد دے بارے انہیں سخت کلمات کہے عزیز دوستو اے جناب حسین ابن علی رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوں جری اگلی بات لگا عرض کروں اختصار دینا بات کر لگا روزہ کافی دی دوسری جلد دے اندر موجود ہے اتھے لکھیا کہ حضرت جعفر صادق بیان کر دینے نبی پاک نے فرمایا اے پیارے علی جی آقا فرمایا اپنی اولاد نو اپنے شیعہ تو بچائی کیونکہ انہوں قتل کر دیں گے شیعہ کتاب ارتجا دے تبرسی دی دوسری جلد جتھے حضرت سکینہ دا تے زین العابدین دا احتجاج نقل ہویا ہے اتھے لکھے آئے حضرت زین العابدین کوفیاں نو کہندے نے کوفیو تسی روندے ہو پہ پڑدے ہو پہ تسی تے میرے ابے نو شہید کرنے والے ہو کل قیامت دے دن جدو میرے نانے دی عدالت میں جاؤ گے میرے نانے دے سامنے جاؤ گے جدو میرے نانا جی کہن گے تو رو جو تسا میری اولاد نو قتل کیتا تے کی منہ وکھاؤ گے حضرت زین العابدین دے بیان مسند احمد وچ آندا ہے شہر بن حوشب حسن الحدیث راوی بیان کر دے نے میں ام سلمہ دے گھر دے کول ہاں چیخ دی آواز آئی میں دوڑیا پتہ چلا ام سلمہ ام المؤمنین ام سلمہ رضی اللہ تعالی عنہا رویاں نے اما جی کی گل ہے روندیاں فرماندیاں نے وے بچیاں تینوں پتہ نہیں لگا اونا کوفیاں دیاں قبرانو اللہ اونا دیاں گھرانو تے اونا دیاں قبرانو اللہ اگ دے نال پردے دے
انہاں نبی دے نواسے نو شہید کر دیتا ہے۔ مسند احمد دی اندر ام سلمہ فرمادیاں نے حسین دے قاتل کون نے؟ کوفے والے نے۔ پھر فرمادیاں نے عراقیاں تے اللہ دی لعنت ہوے، انہاں نے نبی دے بیٹے نو شہید کر دیتا ہے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ انہاں تو صحیح بخاری وچ آندا ہے، ایک کوفی نے مسئلہ پوچھیا، حضرت جی احرام دی حالت دے اندر جے کو بندہ مچھر مارے تے کی کفارہ ہے؟ فرماندے نے ایتھے تینوں مچھر دے کفارے دی پئی ہے، اوتھے تساں نبی دے نواسے نو شہید کر دیتا ہے۔ عبداللہ بن عمر فرماندے نے کہ کوفی حضرت حسین دے قاتل نے، ام سلمہ فرمادیاں نے کوفی حسین دے قاتل نے، زین العابدین فرماندے نے کوفی حسین دے قاتل نے، سکینہ بنت حسین کہندیاں نے کوفی حضرت حسین دے قاتل نے، عبداللہ بن زبیر کہندے نے کوفی قاتل نے۔ امام حسن نے بھی خطرہ زار کیتا سی اینو تے قتل کر دیتا جائے گا۔ حضرت عبداللہ بن زبیر، عبداللہ بن عباس یہ بھی کہندے نے کوفی قاتل نے، انہاں صحابیاں نے، انہاں تابعیاں نے، اور انہاں اس وقت دے سالے لوکاں ساریاں دا فتوی ہے کہ حسین ابن علی دے قاتل کوفے والے نے، لیکن انپڑا تے جاہل مولویات تے ساریاں نو کٹ کے کہہ دیتا کلا یزید قاتل ہے۔ پرلے درجے دا جاہل۔ اہل حدیثو میں دو بندے دے بارے تو کیا سی، صادق کوہاٹی سیف اللہ فاروقی دے بارے، اے بندے مخلص نہیں کسے ویلے مرتد ہوئے نے کہ نہیں، اے دے بارے کی دس رہے ان قریب خبر سنو گے۔ اے تو اڈے اندر صرف ایک سازش دے تحت لڑائی پوا رہا جگہ جگہ دے، صرف آواز دے مرتے ہو، نصیبوں بلا لو وہ دی آواز ہو رہے تو بہتر ہوئے گی، دنیا بھی بہت اکٹھی ہو جائے گی۔ نبی علیہ السلام نے فرمایا قرب قیامت علماء اٹھ جان گے، علم اٹھ جائے گا، علماء فوت ہو جان گے، جاہل باقی رہن گے، خود گمراہ ہون گے، فتوے غلط دے کے لوگوں کو گمراہ کرن گے۔ میں کہنا انہوں آنکھوں میرے سامنے بہ کے قرآن میں کھول کے اگے رکھنا، ایک صفحہ ناظرے دا پڑھے تو نہ ترجمہ کرے۔ میں حدیث دی کتاب نہیں رکھدا، تفسیراں نہیں رکھدا، اور قرآن پاک دا ایک صفحہ ایک پڑھ کے تو سنائے۔ توجہ فرمایا جائے، توجہ عرض کر دیتا ہے کہ سارے صحابہ کسے ایک صحابی دا فتویٰ دے، کسے کے تابی دا بیان سالے تابی شکا تابی دا بیان پیش کر، کسے ایک صحابی دا بیان پیش کر، نبی دیاں بیویاں چو مومنہ دیاں ماما چو کسے دا بیان پیش کر، جنہاں نے کہا دیتا ہوئے یزید قاتل ہے جی بنا لال مسجد وچ قتل ہوئے، مشرف تے ہاں پائے کیونکہ حکومت ہو دی ہے تے حضرت علی دی حکومت سی تے حضرت عثمان دے قاتل نہیں پھڑے گئے، ظالمہ انہوں نے کیا کہے گا؟ گل ایویں جڑے کم ہجوم وچ ہون انہاں دا پتہ چھیتی نہ لگدا نہیں۔ گل اینی ہے جویں حضرت حسین نو حضرت عثمان بن عفان نو باغی آئے چوکھی زیادہ تعداد وچ آ کے گھیرا پا کے شہید کیتا، حضرت عائشہ وہ مطالبہ کرن گئیاں، یہ بھی کوئی دلیل ہے؟ احتجاج ضرور بنتا ہے، احتجاج بنتا ہے، یہ میں کہنا احتجاج بنتا ہے۔ حضرت عائشہ نے احتجاج کیتا، اس وقت احتجاج کر دے حق سی، اگر نہیں کیتا سانو نہیں معلوم کی حالات سن، لیکن ایک اپنی اٹکل پچو لا کے میں اینے صحابہ دیا تو دلیلاں دتیاں نے جنہیں سارے کیا کوفی ہے، کوفی قاتل نے، کوفیاں مارے ہیں، کوفیاں ظلم کیتا ہے، تے کوفیاں دی بجائے سدھا شامیوں تے اٹیک۔ میں پھر عرض کراں میں یزید دے کتے دفاع واسطے نہیں آیا، وہ گلاں باہ چھوڑیاں نے، میں جڑی اج گل کر رہا کہ حضرت حسین رضی اللہ دی شہادت دے اندر صحیح سند دے نال یزید بن معاویہ دا کوئی ہاتھ نظر نہیں آ رہا۔ اعلانیہ طور تے صحابہ تابعین نے
اور مومنہ دی ماں نے کوفیاں دا نام لیا ہے، وہ نبی پاک علیہ السلام دے نواسے دے قاتل نے. جے کوئی پھر بھی گل کرے کہ تہاڈا کی خیال ہے، کی کہو گے یزید دے بارے چ، تے مولانا احمد رضا صاحب دا بھی فتویٰ ہے، وہ بھی بڑی اچھی گل کہہ گئے نے یزید دے بارے چ. احکام شریعت صفحہ نمبر 152 مولانا احمد رضا صاحب دے کولوں بھی سوال ہویا یزید پلید کے بارے میں. ہاں کیا فرماتے ہیں علماء اہل سنت اس مسئلہ میں؟ کیا ضرور فرمان اللہ و رسول یزید بخشا جائے گا یا نہیں؟ الجواب، یزید پلید کے بارے میں ائمہ اہل سنت کے 3 قول ہیں. امام احمد وغیرہ اکابر اسے کافر جانتے ہیں، یہ مولانا احمد رضا دا قول ہے، تو ہرگز بخشنا ہوگی. حالانکہ امام صاحب نے کتے کافر نہیں کیا، امام احمد نے. اور امام غزالی وغیرہ مسلمان کہتے ہیں، تو اس پر کتنا ہی عذاب ہو بالآخر بخشش ضرور ہے. جتنا بھی عذاب ہو بالآخر بخشش ضرور ہے. اور ہمارے امام سکوت فرماتے ہیں، ہم نہ مسلمان کہیں نہ کافر، لہذا یہاں بھی سکوت کریں گے. ایتھے بھی چپ رہا. امام ابو حنیفہ کہندے نے نہ میں کافر کہنا نہ مسلمان. تے ساڈے علماء سلف دا بھی ایہو ہی موقف رہا ہے، لا نحب ولا نسب، نہ اسی تے لعنتاں پانے نہ انہوں گالیاں کڈنے نہ اودے نال محبت کرنے. کم از کم اے موقف جڑا ہے اس بندے دا موقف اہل حدیث دا موقف نہیں. اگر جو ہوئی کوئی اکا دکا اگر کوئی خطیب ہو جا بیان کر رہے ہیں ہو جا موقف انہاں دا ذاتی ہے، ساڈا جماعتی سلف صالحین دا موقف نہیں. ساڈا زیادہ تو زیادہ موقف اے وے لا نحب ولا نسب، نہ اس نوں گالیاں کڈنے نہ اسی تے لعنتاں پانے نہ اسی اودے نال محبت کرنے. جی ہن سوالات کرو. حضرت صاحب جب حضرت محمد صلی اللہ علیہ وسلم کو دفن کیا گیا تو حضرت عائشہ رضی اللہ بغیر پردہ کے کیے جاتی تھی آپ کی قبر مبارک پر، اور جب حضرت عمر کو دفن کیا گیا تو حضرت عائشہ پردہ میں جاتی تھی. اس کا حوالہ قرآن یا حدیث سے بتائیں. حضرت صاحب اس بات کا جواب لازمی دینا. لازمی جی لازمی انشاءاللہ. مشکات میں روایت ہوندی ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ جدو دفن ہوئے تو حضرت عائشہ پردہ کر کے حجرے وچ جاندیاں. اچھا دسو جڑا پردہ کر دیا کپڑا کیڈا کو موٹا سی؟ بس سوتر موٹا ہوئے گا، 2 سوتر موٹا ہوئے گا، یہ نہیں ہے نا. اچھا یار بہت کھیس ہی ہوئے گا 4 سوتر موٹا ہو جائے گا، اور کی ہے یہ نہیں موٹا ہوئے گا نا. تے جڑی قبر دے اوتے مٹی پئی ہے وہ کنی کو موٹی سی؟ کو بات سمجھ آئی نے؟ جے تے حضرت عمر رضی اللہ تعالی وچوں ویندے سن تے حضرت عمر رضی اللہ عنہ جے ویندے سن تے ویکھنا اینے کو پر کپڑے نے ٹک لیا کہ عمر نہ ویکھے تے اینی مٹی نہیں ٹکیا. میرے خیال جی سمجھ نہیں آئی. میت مبارک تھلے پئی ہے نا حضرت عمر دی، اتنے مٹی پئی ہے نا. اے ایک سوتر موٹا کپڑا حضرت عائشہ نے لے لیا، عمر ویکھے نہ تے ایڈی موٹی مٹی نے نہیں ڈکیا. مٹی اتنے پئی ہوں ایڈے پر کپڑے کی لوڑ؟ ہوں یہ جواب کی ہے؟ بڑا اچھا جواب ہے. قرآن پاک نے پردے دا حکم بیان فرمایا، وہ لفظ نے الا ما ظہر منہا، کہ پردہ کرو مگر جو مجبور ظاہر ہو جائے. وہ کی ہاتھ پیر، یہ عورت دا ہے پردہ ہے، کیونکہ ساری عورت دا کچھ زینت خلقی ہے کچھ غیر خلقی ہے. لیکن اے الا ما ظہر منہا، یہ اتنے پردہ پیچھے پردہ کرے گی توڑ بازو تے چہرے تے جسم تے پردہ کرے گی. الا ما ظہر منہا، اے مجبور اظہار کرنا پیندا کسی چیز پڑھنے واسطے پڑھان واسطے.
یہ مجبوری ظاہر ہے. ہن قرآن کہندا ہے زینت ہی ہے لیکن الا ما ظہر. ہن کئی بیبیاں اتنے دستانے چاڑ لیندیاں نے، یہ انہاں دا تقوی ہے. ہن تسی کہو گے جی او بی بی فلانی دستانہ چاڑے لہذا ساریاں چاڑنا چاہیے. نہیں، تقوی دا مطلب یہ ہوندا ہے ایک ہوندا ہے حکم فرض دی حد تک، ایک اس تو اگے زیادہ اتنے عمل کرنا بڑھ چڑھ کے انہوں کہندے نے تقوی. ہوں یہ پردے دا باقی حکم سی، اگر کسی نے دستانے پالے نے ہاتھ ٹک لے نے بی نے وہ تقوی ہے. یہ مطلب یہ نہیں ہوں سارے تے فرض ہو گیا ہے. حضرت عائشہ صدیقہ دا ایک تقوی سی، ایک تقوی دے تو انہاں اپنے دل دا تقوی ظاہر کیتا ہے. انہاں یہ نہیں آکھیا کہ عمر ویکھن دیا پوری دنیا دے مولوی نوں لفظ وہان کے عمر بن ویندا میں تاں پردہ کیتا ہے. وہ تو تقوی سی، تقوی دی بنیاد تے انہاں نے پردہ کر لیا. جی جی مشکات نہیں روایت ہے مامدہ کول تے نا جی ہے. مشکات امام بخاری رحمہ اللہ ویکھنا تو سی انہوں دا قلمی نسخہ ہے. کیا انہوں نے قلمی نسخے چ ہے جڑے بعد والے نسخے ہیں انہوں نے جویں جویں ہن ایک کاتب ہے تسی تہاڈا ایتھوں دا چک دا کاتب ہے لکھ دے علیہ السلام لکھ دیندا وہ امام بخاری دا قول تے نہیں. ویکھنا تو سائے وی جڑا امام بخاری رحمہ اللہ دے ہتھاں دا نسخہ ہے موجود ہے عرب دے اندر. تسی چیک کرنا بھائی ایک منٹ تسی چیک کرنا ہوگا نا جڑا نصابی نسخہ ہے نا وہ سامنے رکھ لو، جڑا ہونا عرب تو چھپ کے آ رہا ہے رکھ لو. کئی الفاظ دا انداز رسم الخط دا فرق ہے، کئی الفاظ دا فرق آ جاتا ہے. لفظ وہی نے لیکن کسی نے ایسا اندر رسم الخط دی وجہ تھوڑا بتوادا کاٹا. شیخ محترم میرا پہلا سوال یہ ہے بھائی یہ رکا وہی آیا ہے، کوئی ساتھی یہ نہ کہے کوئی رکا ہضم ہو گیا ہے جیڑا میرے شیخ مولانا محمد عبداللہ انصار صاحب حافظہ اللہ نے پیش کیتا گیا سی. پہلا سوال یہ ہے کیا شیعہ مسلمان ہیں؟ اگر وہ مسلمان نہیں ہیں تو ہم ان سے قربانی کی کھالیں لینے جائز ہیں؟ ان کے ساتھ رشتہ داری جائز ہے؟ اس کے آگے ہم لوگ بریلوی کو مشرک تو کہتے ہیں، اور کیا مشرکوں سے چندہ لے کر جماعت چلانا جائز ہے؟ اگر نہیں جائز تو اپنی قوم کو عقل دو. چلو جی پہلا سوال تے آ گیا. مسلمان ہن غور کریا جائے. مسلمان 5 بنیاداں نے اسلام دیاں: کلمہ توحید و رسالت، نمبر 2 نماز، نمبر 3 روزہ، زکات، حج. یہ 5 بنیاداں نے صحابہ کرام دا فتوی ہے، اللہ دے رسول دا فتوی ہے کہ ان 5 بنیاداں تے ایمان رکھن والا یقین رکھن والا بندہ مسلمان ہے. اگر ان 5 چوں کسی ایک دا بھی انکار کرے گا وہ مسلمان نہیں. حضرت ابو بکر رضی اللہ دے زمانے کچھ لوگ آئے انہوں نے کہنے کہ ایسا زکات نہیں دینی، نمازاں پڑھاں گے، حج بھی کریں گے، روزے بھی رکھاں گے، زکات نہیں دینی. حضرت عمر نے صحابہ نو نال لے کے انہاں دے خلاف جہاد کیتا، کئیاں نو قتل کیتا کہ تسی مسلمان نہیں رہے، مرتد ہو گئے ہو. ہوں جیڑا بندہ زکات دا اسلامی بنیاد دا انکار کرے مسلمان ہے؟ تے شیعہ حضرات دے بارے فیصلہ آپ ہی کر لو، فیصلہ آپ ہی کر لو. اس بنیادی رکن دا انکار ہے، اور بنیادی طور تے یہ نہیں کہ عملی انکار ہے، عقیدت انکار، ایمانی انکار ہے. نمبر 2 قرآن پاک. اے جڑے دوست بزرگ سجے کھبے بیٹھے نے انہوں نے مہربانی بڑے ادب و احترام نال عرض کرنے ہیں کہ اپنی اپنی جگہ تے تشریف رکھو. مولانا صاحب نے اپنا خطاب ختم کر دیتا ہے اور اسی تواڈے سوالات جواباں دے واسطے انہوں نے ٹائم دیتا ہے تے سارے دوست بزرگ ادب نال احترام نال بیٹھو. کھڑے ہون دی کوئی ضرورت نہیں، بیٹھ جاؤ. سارے دوست بزرگ ادب و احترام نال اعلان کرنے ہیں، بیٹھ جاؤ آرام نال، گل سمجھو بھی اور سمجھاؤ بھی. بڑی اچھی بات. دوسری بات
قرآن پاک تے ایمان رکھنا فرض ہے. دیکھو ایک ہوں عملی کمزوری، عملی کمزوری وہ گل وکھری ہے، وہ گناہ نیکی کی گل آئے گی. ایک ہوں ایمان کہ قرآن منزل من اللہ، آسمان تو اتری کتاب ہے، اللہ دی کلام ہے، اے ایمان. میں نہیں کہندا شیعہ حضرات دی اصول کافی پڑھ کے ویکھ لو، کیا اتنے موجود نہیں کہ ایڑا موجودہ قرآن ہے منزل من اللہ نہیں، صحابہ دا جوڑا. میں دا مفہوم بیان کر رہا ہوں. جن حضرات دا اے ایمان ہے کہ اے قرآن موجودہ دا مسلمانہ دے ہتھاں چ اے قرآن منزل من اللہ نہیں، جدو اے ایمان ہے، ایسا ایمان ہے، فیصلہ تواڈے تے کہ مسلمان ہے کہ نہیں. ہن رہا مسئلہ اگلا، انہاں تو قربانی دیاں کھلاں لینیاں جائز نے، انہاں تو چندے لانے جائز نے، آہو او جائز نے. ابو جہل کون سی؟ کافر مشرک سی کہ نہیں؟ یہ جننے بھی منن والے اس ویلے سارے کافر مشرک سن کہ نہیں؟ تے جدو انہاں بیت اللہ بنایا کہنے لگا حلال کمائی لیاؤ تے بیت اللہ بنایا کہ نہیں؟ اللہ نے گل آکھی اپنے نبی میں جڑا انہوں نے بنایا ٹھا دے کیونکہ مشرکہ بنایا. نبی پاک اسے بنایا چلہ دی بات کر دے رہے کہ نہیں؟ چندہ لے لو انہاں کو. ان کے ساتھ رشتہ داری وہ ٹھیک نہیں. اس کے آگے ہم بریلوی لوگوں کو مشرک تو کہتے ہیں، اور کیا مشرکوں سے چندہ لے کر جماعت چلانا جائز ہے؟ گل تو پھر اتھے ہی آ گئی. حضرت نوح علیہ السلام دی بیوی کون سی؟ پکی مشرکہ. تے روٹیاں پکاندی سی، نوح علیہ السلام کھاندے سی کہ نہیں؟ پکاؤ سارے پرونٹھے. کیا حضرت امام حسین کوفے اپنی سیاست اور سیٹ کرسی کے لیے گئے تھے؟ جو کہ آپ وضاحت فرما دیں. میں تو وضاحت کر دیتی ہے، سیٹ کرسی واسطے نہیں. انہوں نے ایک جذبات سن کہ کوفیہ نے میرے وعدہ کیتا ہے تاری بیعت کریں گے، اگر وہ بیعت کر لیں میں لوگوں نے ایک کرا درس دینا ہے، دسنے عملی طور تے کہ خلیفہ وہی ہوں جنہیں شورا چنے، لہذا شورا چنے کہ میں نظام نو زندہ کرنا چاہنا صاحب کا نظام نو. لیکن کوفیہ جو دگا دے دیتا، حضرت حسین رضی اللہ نے ویکھیا پہ انہاں دے سر تے میں لڑنا سی، یہ تو دگا دے گئے نے. انہوں نے پھر یزید نال صلح دے واسطے ٹر پے. کیا یزید کی حمایت کرنا جائز ہے؟ حضرت حسین کو پوچھ لو جائز ہے کہ نہیں. انہوں نے آخیا سی میری جان دیو میں بیعت کر لئی ہے. امیر المومنین کہن رہے سن تے جے انہاں آخیا سی کہ میں جا کے بیعت کر لئی نہ تے حمایت ہے کہ نہیں؟ بولو حمایت ہے کہ نہیں؟ ہوں جڑا یزید کے خلاف بولے حضرت حسین دا منکر ہے. حضرت امیر اپنا حسین رضی اللہ تعالی نے کی کیا سی؟ مینو نہ روکو ان یسیرو ہو، جان دیو الا امیر المومنین، امیر المومنین دے وال فیاضا او یادہ ہو فی یادہ ہی، وہ اپنا ہاتھ حضرت حسین اپنا ہاتھوں دے ہاتھ میں رکھ دیں گے. تے جڑا بیعت کرے وہ حمایت کر دیا کہ نہیں؟ تے حضرت حسین نے بیعت اپنا حمایت کیتی ہے. ہوں پتہ لگا جڑا یزید دی حمایت کرے وہ حسینی ہے، جڑا یزید دی مخالفت کرے وہ حسین دا دشمن ہے، وہ کوفی ہے. ہاں جو لوگ یزید کی حمایت کرتے ہیں کیا وہ امام حسین سے مخالفت نہیں کرتے؟ کیا یزید کو اللہ کے نبی جنہیں جنت کی بشارت دی تھی میں دس دیتا ہے، اے لفظ میں دس دیتا ہے کہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے یزید دی حمایت کی تھی، کوفیہ مخالفت کی تھی. کیا امام حسین حق پر تھے یا پھر یزید حق پر تھے؟ دونوں حق تھے سن. نبی پاک نے قرآن پاک نہیں کہنا فَإِن طَائِفَتَانِ مِنَ الْمُؤْمِنِينَ اقْتَتَلُوا فَأَصْلِحُوا بَيْنَهُمَا بِالْعَدْلِ. جدو مسلمانوں دیا دو جماعتاں دی لڑائی ہو جائے انہاں دوواں میں صلح کرا دیو. تے چلو جے دو جماعتاں بن گئیاں، او جماعت کوفے دے بے ایمان ہو گئے، چلو جے حضرت حسین بکرے انہاں صلح کر لئی، او دن ٹر پے صلح ہو گئی. جنت دی بشارت اس حوالے نال یہ جڑا نبی علیہ السلام نے فرمایا جنہیں مینوں ویکھیا او تے جہنم دی اگ حرام، جنہیں مینوں ویکھن والیاں نو ایمان دی حالت میں ویکھیا او تے جہنم دی اگ حرام. تے صحابہ نے ویکھیا نبی پاک نو
تے صحابہ نو ویکھیا تابعین ایمان دی حالت اندر یزید دے بارے کوئی بندہ ثابت کرے کہ وہ ایمان تو پھر گیا سی، انہیں کلمے دا انکار کیتا سی، وہ جڑا مرتد ہو گیا سی، کوئی بندہ ثابت کرے تے جدوں ثابت ہوئے کہ وہ ایمان والا سی، مسلمان سی، کلمہ گو سی، صحابی دا پتر سی، صحابہ نال ملاقاتاں کیتیاں، حضرت ابو ایوب انصاری رضی اللہ نے وصیت کیتی سی میرا جنازہ یزید پڑھائے. حضرت ابو ایوب انصاری صحابی نے وصیت کیتی سی میرا جنازہ یزید پڑھائے. تے یزید ایڈا پیڑا سی، زانی شرابی وغیرہ وغیرہ سی، صحابی جڑا وہ اپنا جنازہ زانی تو پڑھوان دے ہے. ہاں جی میں خاموش ہوں ات میں خاموش ہوں، وقت آیا پھر انشاءاللہ عرض کراں گا. کیا امام اس اچھا یہ تو ہو گیا بس یہ سوال سی. میں بھی آخر کنے سوال جڑا اتنا جھگڑا پی گیا سی. اور بھائی کوئی ساتھی کہے دا سوال ہوں جنہ دوستاں بزرگاں نے کوئی سوال کرنا ہے، کوئی مسئلہ پوچھنا ہے، یا مولوی صاحب نے مسئلہ غلط کیتا ہے، کوئی انہوں مغالطہ لگ گیا ہے تے ادب نال احترام نال بیٹھ کے سمجھو سمجھاؤ. مولوی صاحب گجرا تشریف لے جان تے بعد وچ اے ابھی مولوی صاحب ایسی حال نہیں سمجھو آ بھی غلط بیان کر گیا، آ بھی غلط بیان کر گئے، جنہیں بعد وچ دوانی دا چولہا ٹھاؤنا ہے ہنے آ جاوے. تے جے کسی آکھیا تے میں پھر کل آ جانا جے. آپ پڑ چھڈن والے نہیں، پڑ بنن والے. اے جڑے دوست بزرگ ہیں نا یہ سارے کھانا کھا کے پھر اللہم اشف مرضانا فرما، دکھیاں دے دکھ فرما، تنگ دستان دیاں تنگ دستیاں دور فرما، دنیا آخرت دیاں پلائیاں مالا مال فرما، ساری دنیا بہتر بنا، ساری آخرت بہتر بنا. اللہ اپنی رحمت دے نال اتفاق اتحاد دی زندگی نصیب فرما. یا اللہ سانو لڑائیاں جھگڑیاں تو محفوظ فرما. اللہ حق بیان کرن دی، حق سنن دی، حق نو سمجھن دی توفیق دے. ساڑے دلان چو سے تعصب نکال دے. اللہ سانو منافقان دی منافقت تو بچا، ظالمان دے ظلم تو بچا، شریر لوگاں دے شر تو بچا، شیطان دی شیطانیت تو محفوظ فرما. صلی اللہ علی النبی وآلہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.